بلو اے۔ ہاں۔ بھین اے میری پاگل۔ تے لحظے لحظے باہر آئی کھلوتی ہوندی اے۔ اوہنوں اندر کنٹرول کر، برات آون والی ہیگی اے۔ میں سمجھا کے آئی آں تھوڑا گھنا، میں کہیا چپ کر کے بہویں، زیادہ رولا نہ پا۔ اے نہ ہووے لاڑے نوں پتہ لگا کھلوتا ہووے کڑی کملی۔ اے نہ ہووے آپاں دی رشتہ ہی میری بھین دا ہویا نہ ہووے۔ اے نہ ہووے سارا کم خرابہ ہویا کھلوتا ہووے۔ ہن میں سمجھا کے اگے آئی آں، میں کہیا شور نہ پاویں، ہن میں سمجھایا اشارے نال، میں کہیا چپ کر۔ لحظے پچھوں آئی کھلوتی ہوندی، "بھاؤ میری شادی ہوئے، میری شادی ہوئے۔" اے نہ ہووے شادی توں وی رہ جاوے۔ اللہ کرم کرسی، شادی ہوندی ہوسی۔ ہن میں سارے سمجھایا۔ کدے باہر نہ مڑ آ جاوے، پتہ کر ہوندا۔ لائے، جیہڑی گل پیا کردا سو، جیہڑی میں گل پیا کردا سو، او ہو گئی نا۔ پر میری شادی ہو۔ چل پر اندر چل، کھچ کھچ کر کے چل، میں منہ تے مرساں، چل۔ او تیرا، گل سن، گل سن، گل سن، تیرا لاڑا آون والا، تیری شادی اس کوئی نہیں کرنی۔ میرا پتر اندر وگ جا۔ اندر چل۔ اور اندر، لاڑا آون والا تے تیری شادی کوئی نہیں کرنی۔ مڑ اگلے چڑھ پاگل۔ چل۔ نو، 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 نو۔ لائے جا۔ ڈرامہ۔ اللہ سوہنیا، پاگل میری بھین ہے، تے سوہنیا ربا توں ہی آسرا ہے میرا۔ تے میری بھین دا رشتہ ہو جاوے، سیانیاں دے تے ہو جاندے رشتے تے پاگلاں دا نہیں ہو سکدا ہے۔ تیرا ہی ہے آسرا میرے مالکا۔ آون والے نیں، اللہ کرم کرسی، لوکاں مہمان وی آئے کھلوتے نیں۔ السلام علیکم۔ او وعلیکم السلام۔ ٹھیک، ایہہ ٹھیک حال ہے نا؟ ہاں، توں سنا۔ شکر ہے مالک دا۔ ٹھیک ہے۔ اللہ پاک دا کرم ہیگا، توں سنا۔ ہور قاری صاحب؟ او ٹھیک ٹھاک، رانا صاحب آ گئے، رانا صاحب، بہو رانا صاحب، کرسی تہاڈے واسطے۔ ہور سلیم سیانا ٹھیک ہے؟ او ٹھیک ٹھاک رانا صاحب، تسی سناؤ، کیویں آنا ہویا؟ ساڈے غریباں لئی نظر تسی مار لئی ہے۔ شکر اللہ دا، تیرے کول ہی آیا، ہن کی حکم کر۔ پاگل تاں نہیں ہیگا؟ رانا صاحب، گل ہن ایہہ ہیگی اے، بھین میری ایڈی وی کملی کوئی نہیں، تے میں اوہدی شادی کروں گا، تے تسی اتھوں راز رکھو اے بھئی میری بھین کملی ہیگی۔ او سلیم سیانیا، ایہہ کنے دے توں راز رکھنا؟ اخیر انہاں نوں پتہ لگ ہی جانا۔ او گل ہن ایہہ ہیگی اے، او میری بھین ہو، او تسی میرے رشتہ دار نیں کہ دشمن نیں؟ او میری جو بھین پرنیندی پئی تے تسی پرنیون دیو کھاں۔ تسی آکھدے پاگل پاگل، اواڈی گواڈی سن کے کسے نے دی بھین پاگل، انہاں رشتہ داری وی نہیں کر۔ پاگل نہیں، آپ ہی پاگل نیں۔ اللہ خیر کرسی، رانا صاحب، تسی وی دشمنی نہ خریدو۔ آ ویکھ کے نا، میں منجھی تے پٹھے پا کے آیا تے تیرا میں کڑکار سن کے آیا بھئی ایہہ کملی جملی تے پرنیندا پیا۔ رانا صاحب، کملی تے بھاویں جیویں، اللہ پاک کرم کرسی، اوہنوں پرنیون دیوو، تسی میرے سجن نیں، یار نیں، بیلی نیں۔ بھئی اللہ کرے، او مگروں لہوے۔ ساڈے تے روز او مار ہر بانگ بول کر۔ اوئے رانا صاحب، دھیاں بھیناں مگر پئیاں ہوئیاں ہوندیاں نیں۔ اوئے انہاں دا فرض ادا کرنا ہوندا۔ سلیم سیانیا، کوئی کملیاں دا فرض ادا کرنا ہوندا ہے۔ او تسی ہن میری منت اے تیرے اگوں، تے جا کے بوہے تے برات آئی کھلوتی تے جا کے تے مولوی لے آ، آپاں نکاح وی پڑھوانا ہے۔ ٹھیک ہے سلیم سیانیا، مولوی وی لے آؤنے آں، سارا کجھ کر لئی۔ جا، جا، رانا صاحب، جلدی آون والی گل کرو۔ کتنے وجے برات آنی؟ برات تاں بوہے تے آئی کھلوتی ہے۔ ٹھیک ہے، میں ہنے آیا۔ ہن گل ایہہ ہیگی اے، راز راز رکھنا، ایہہ نہ پتہ لگے بھئی سلیم سیانے دی بھین کملی ہیگی اے، اینوں راز رکھنا۔ ٹھیک ہو گیا۔ نکاح شکاح وی نہیں آ رہیا تے پتہ نہیں کی مصیبت بنی کھڑی ہے۔ کوئی نکاح آ جاندا، کوئی توڑے مر جاندا۔ آ کون ہے؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ کدھروں آیا؟ آیا سلیم سیانا دی گوانڈی۔ سلیم سیانا گوانڈی؟ ہاں، اوندی بھین دا نکاح تے برات آئی کھڑی ہے۔ سلیم سیانے دی بھین دا نکاح؟ ہاں، برات آئی کھڑی۔ چل۔ اٹھ چلیے۔ چل آودی یار بنا۔ چل مت۔ چل۔ آ کدے گئے ہو؟ آ جا، آ جا۔ چلو گا۔ نو، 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 نو۔ قابو ہو۔ دیکھ کے جاؤ۔ سیانا مولوی تے چا لیاندے آ۔ اے رانے نوں مولوی پنڈ وچ ایہہ چبل لبھا، آ ڈنگی لنگڑی جی چا کے اورے لگا ہویا۔ مولوی ڈگدا ہوندا۔ ایدھر ویکھو یار مولوی۔ السلام علیکم۔ نو، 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 نو۔ مطابق۔ جیسا دیس ویسا بھیس۔ ہاں؟ یہ کڑی اوہو جیہا مولوی۔ صاحب، اے مولوی لیاندا ای تے میرا کاکا صاحب۔ مینوں لگدا باہر برات آئی کھلوتی ہے۔ برات سلیم سیانیا آ گئی ہے۔ ہاں جی۔ مولوی لے آندا ہے۔ برات دے نال میں ہوئی آواں۔ چلو، تسی برات نال جاؤ۔ چلو یار، چنگی گل ہے، برات دے نال جا کے ہو کے آؤ۔ نکاح یار، ایڈا گیڈا جیہا ہیگا ای۔ ہن گیڈا تاں کتے دا بچہ ہوندا ہے، اوندا کیویں نکاح ہوندا؟ کتے دا نہیں ہیگا، ہاں۔ بندہ ہے۔ بندہ ہے؟ ہیگا نکا۔ اچھا، نکا ہے۔ چنگا سلیم سیانیا مڑ۔ چنگا، چنگا، رانا صاحب، جلدی برات۔ او مولوی صاحب، میرا نکاح نہیں کرانا، کڑی تے لاڑے دا کرانا ای۔ کڑی لاڑے دا۔ توں، مولوی صاحب، توں ایڈا ہی ہونا بہو۔ او مولوی صاحب، او مولوی صاحب، ارمان نال بہو۔ او تینوں 5000 دا نوٹ دتا ہے، کڑی تے لاڑے دا نکاح پڑھانا نے، میرا نہیں پڑھانا نے۔ اور برات آئی کھلوتی ہے۔ او بلو، اوئے برات آ گئی ہے اور کڑی نوں باہر لے آ، نکاح پڑھوائیے۔ اچھا باؤ جی۔ لے آ، لے آ، کڑی دا نکاح پڑھائیے۔ ایتھے آ جا۔ اوئے ایتھے میرا پتر، میرا بچہ۔ او ساڈا لاڑا ڈگ پیا۔ او لاڑا ڈگیا ہے؟ اللہ معاف کرسی، لاڑا وی ڈگدا کھاندا وا۔ کوئی گل نہیں۔ میرا 50,000 دا پھل تے تروڑیا نے۔ آ کڑی ہے۔ مولوی صاحب، بہہ جو، تسی نکاح پڑھانا ہے، نکاح پڑھاوو۔ آ میرا پھل تے تروڑیا نے 50,000 دا۔ چاہے لاڑا ہے۔ ہاں، چلو۔ اللہ دے حکم نال میرا بھنویا کتنا سوہنا ہے، ماشاءاللہ۔ میرا بھنویا ہے۔ رانا، نکاح پڑھائیے، جلدی کریے۔ کرو، کرو، جلدی کرو۔ آؤ، کون کھڑا ہے؟ مولوی صاحب بہوں ڈھلے نے، جلدی کرو، نکاح پڑھاوو۔ مولوی صاحب، اک واری آہ کی شے ہے؟ ایہہ ہیگا انگلینڈ دا مارکل، اس کینیڈا وچ پایا ہے۔ مولوی صاحب، سڑی لکڑ ہے۔ آ نہیں سڑی لکڑ۔ اور کر نکاح، توں دیر ہوندی پئی، نکاح لگا جاندا۔ اور بڑا۔ ایہہ مولوی دی پینسل ہیگی، کیہو جی؟ ایہہ تاں لکڑ سڑی والا۔ اچھا، انگلینڈ دی پینسل ہے۔ مولوی صاحب، قبول ہے۔ او تیرا نکاح میں کراونا ہے چوچے نال۔ آ توں آ چوچا۔ پتہ نہیں کی اصیل ہے کہ دیسی ہے۔ دیسی نہیں نا، اصیل ہے۔ چل، توں وی، تینوں۔ تیرے پچھلے پرانے ابے دا کی ناں ہے؟ اج والے دا نہیں۔ طوطا۔ تینوں طوطے دی دھی طوطی قبول ہے؟ قبول ہے۔ سچی؟ ہاں۔ او مولوی صاحب، او مولوی صاحب، او مولوی نوں لاہوو میرے اتوں۔ او مولوی نوں لاہوو میرے اتوں۔ او میرے اتوں لاہوو مولوی نوں۔ مولوی لنگڑا یار، مولوی۔ آ مولوی صاحب۔ پر اڑیا، او تینوں موت آوے۔ او تینوں ایہو سور لبھا پورے پنڈ وچ۔ تینوں مبارکباد ملی ہے۔ توں تاں دھیاں کڈھدی پئی ایں۔ تے دتھا میرا ڈھڈ جو ہر بلائی کھادی پیتی وار آ گئی۔ نکاح پڑھا، آ نکاح پڑھا، سور نکاح پڑھا۔ اچھا، طوطا عرف طوطی دی دھی کی علم؟ طوطا، بیٹی طوطی، کی تینوں لاچی قبول ہیگا ہے؟ تے پڑھ لا الہ۔ لا الہ جاندا پیا۔ کتھے جاندا پیا لا الہ؟ ایتھے ہی کھڑا ہے حالی۔ آ گیا۔ دے گیا۔ کتھے گیا؟ اوئے کی مولوی صاحب، کتھے جاندا ہے؟ لا الہ۔ او مولوی صاحب، او مولوی صاحب، ہن تے ٹھڈا ٹھوک لے منہ دے اُتے۔ ہاں، اینوں کوئی سمجھا۔ میں سمجھاندی پئی، پڑھ میری دھی اگاں۔ توں مینوں لتاں میری چا کے ٹھوکوں، میرے سر پاڑوں۔ چپ کر کے بہو، چپ کر کے بہو۔ نکاح ہوندا پیا تیرا۔ اچھا، اچھا۔ اگاں ہن پڑھ، کال کر اگاں۔ میرا 50، 60 سالاں دا تجربہ ہے، چھوہر پک نال پاگل ہے۔ نہیں تے ایہہ ہی نہ آکھیا او پیا ای تے او جاندا پیا ای۔ لا الہ لا الہ الا اللہ۔ Oh, no, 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 no. میں تیرے نال شادی کرنا کہ میں پاپا تیرا؟ اوئے اے چھوہر نکاح تے جیہڑا ہا پڑھیون والا گیا پڑھی۔ چھوہر تاں ہیگی پاگل۔ اوئے ہن آ میرا بھنویا بن گیا، او تاں کملی آ۔ او کی ہو گیا لاڑے نوں؟